اب موجود ہیں اسلام اوہ مذاکرات واسطے جیہڑا نا اوہ اس ٹائم پہنچ چکے اسلام آباد دے وچ اور بہت اہم اور امپورٹنٹ مذاکرات جیہڑے نیں اوہ اسلام آباد دے وچ ہون جا رہے نیں۔ اور اس وقت تہانوں جیہڑی تازہ ترین اپڈیٹ ہے، اس توں پہلے گلاں ایہہ آ رہیاں سی کہ جی اوہ آ رہیا ہے، جے ڈی وینس صاحب آ رہیا ہے۔ اس ٹائم امریکی وفد جیہڑا ہے اوہ اسلام آباد دی سرزمین دے اُتے اوہنے پیر رکھ لیا اور اہم مذاکرات واسطے قدم جیہڑے اوہ اگے ودھدے پئے ہے۔ امریکی وفد جیہڑا ہے اوہ اس ٹائم اسلام آباد دے وچ پہنچ گیا۔ اچھا خالد صاحب، جس طرح میں پہلے گل کر رہیا سیگا کہ جے ڈی وینس دے بارے کہیا جاندا ہے کہ اوہ ذرا نرم مزاج نیں اور اوہ ایران جنگ دے مخالف وی سن۔ اوہناں نے کئی دفعہ نیتن یاہو دے نال اوہناں دی سخت گل بات وی ہوئی۔ ہن اسی وفد دے وچ جیہڑا ہے صدر ٹرمپ دے جیہڑے داماد نیں جیرڈ کشنر، اوہ وی موجود نیں اور جیہڑے اوہناں دے مشیر نیں سٹیو وٹکوف، ایہہ دونوں جیہڑے نیں ہارڈ لائنر سمجھے جاندے نیں کہ تھوڑا سخت مزاج نیں اور ایہناں دا جھکاؤ جیہڑا ہے تھوڑا جیہا اوہ نیتن یاہو ول زیادہ ہے۔ اس صورتحال دے وچ تسی کی سمجھدے ہو کہ ساڈے سفارتی حلقیاں دی کی سوچ ہے کہ جے ڈی وینس جیہڑے ہے نیں اوہ بیلنس جیہڑا ہے قائم رکھ پان؟ بیلنس ڈیفینیٹلی رضوان آصف صاحب میرے خیال چ قائم کرنا پئے گا، کیونکہ ٹیکنیکل ایشو جیہڑا آ گیا ہے، لائن ڈراپ ہو گئی ہے اوہناں دی۔ اور اک واری فیر جنے وی دیکھن والے ہیگے نیں کہ صرف خالی ہوا دے وچ گلاں یا ہوا دے وچ تیر نہیں چلدے پئے سی۔ ایرانی وفد جیہڑا ہے اوہ اس ٹائم موجود ہیگا ہے اسلام آباد دی سرزمین دے اُتے، اور ہن جیہڑا ہے امریکی وفد جیہڑا ہے اوہ وی اسلام آباد پہنچ چکیا ہے۔ اہم مذاکرات کسے وی ٹائم ہو سکدے نیں۔ ایکسپیکٹڈ ہے کہ اج دے دن ہی ایہہ مذاکرات ہو جان اور ایہدے وچ پاکستان جیہڑا اوہ اپنا کلیدی کردار ادا، کیونکہ دونوں فریقین نوں کسے نہ کسے طریقے نال جیہڑا نا اوہ اک پیج دے اُتے متفق کیتا جا سکے۔ اور اس ٹائم جیہڑا ہیگا اوہ امریکی جیہڑا وفد ہیگا اوہ اسلام آباد جیہڑا نا اوہ پہنچ چکیا ہویا ہے اور انتہائی فول پروف جیہڑی سیکیورٹی دے انتظامات نیں اوہ کیتے گئے نیں۔ اسلام آباد نوں ویسے وی اک دلہن طرح سجایا گیا اور اس ٹائم بالآخر جیہڑیاں انتظار ہوندا پیا سی، اوہ انتظار دیاں گھڑیاں ہن ہو گئیاں ختم، کیونکہ ڈیولپمنٹ وی ایسی چلدی پئی سی کہ ہر اگلی خبر دے نال دوسری خبر میل نہیں کھاندی ہیگی سی۔ سو فائنلی جیہڑا ہے اوہ پوری دنیا نے ایہہ چیز وی ویکھ لئی ہے کہ امریکی وفد جیہڑا ہیگا اس ٹائم اسلام آباد دی سرزمین دے اُتے موجود ہے۔ جے ڈی وینس جیہڑے نیں اوہ اسلام آباد پہنچ چکے ہے۔ کچھ ہی دیر بعد ہو سکدا ہے کہ ایہہ مذاکرات والا عمل جیہڑا نا اوہ سٹارٹ ہو جاوے۔ اس ٹائم امریکی جیہڑی قیادت ہے اور امریکی مذاکرات دے وچ جو ایہہ کلیدی رول ادا کیتا جائے گا امریکہ ولوں، اس دی قیادت واسطے جے ڈی وینس جیہڑے نیں اوہ اسلام آباد دی سرزمین دے اور امریکی وفد دا استقبال جیہڑا ہے ساڈے فیلڈ مارشل صاحب نے اور ساڈے نائب وزیر اعظم صاحب نے کیتا جی اوتھے ایئرپورٹ دے اُتے۔ اچھا، صورتحال جیہڑی جس طرح پہلے گل کر رہے سیگے کہ ہن اسلام آباد جیہڑا ہے ایہہ تے دنیا دی مرکز دا جیہڑا ہے نا اوہ مرکز نگاہ بنیا ہویا ہے، لیکن شمائلہ جی، تسی وی بڑی چیزاں نوں ویکھدے رہندے ہو گہرائی دے نال۔ تسی اپنا دسو کہ تہاڈا تجزیہ تے تہاڈی جیہڑا دل کی کہندا پیا ہے؟ میں تہانوں اپنے جذبات نہیں دس سکدی کہ تہانوں پتہ کہ جدوں آپاں ہوش سنبھالیا اودوں توں لے کے ہن تک آپاں صرف ایہی سنیا ہے کہ امریکہ، امریکہ جو کچھ کردا ہے امریکہ کردا ہے، جو کچھ ہوندا ہے امریکہ کردا ہے۔ سپر پاور ہے امریکہ۔ اور مینوں ایہہ گل کوٹ کردے وقت جیہڑا نا انتہائی خوشی ہوندی پئی ہے۔ دل دے جیہڑے جذبات نیں اوہناں نوں الفاظ نہیں ملدے پئے، کیونکہ میں سمجھدی ہاں کہ جذبات اوہ بڑے عام جیہے الفاظ نیں۔ اس ٹائم تسی ٹیلی ویژن سکرین تے جو دیکھدے پئے آ، اوہ کہنی آں کہ میرے واسطے وی اک تاریخ دا اک اہم ترین جیہڑا نا انہونی ہو گئی۔ انہونی ہے۔ امریکی نائب صدر جے ڈی وینس جیہڑے نیں اوہ اسلام آباد پہنچ چکے۔ صحیح۔ اور جس طرح کہ امریکی وفد موجود ہے اور کچھ گھنٹیاں دے بعد جیہڑا ہے مذاکرات جیہڑے ہو جان گے اور اس ٹائم پوری دنیا دی نگاہاں جیہڑیاں نیں اسلام آباد والے پاسے۔ اور دیکھو، اگر آپاں جے ڈی وینس دا چہرہ دیکھیے تاں اوہناں دے چہرے دے جیہڑے تاثرات نیں اور باڈی لینگویج جیہڑی اوہ دسدی ہے کہ کافی جیہڑی اچھی پازیٹو ڈیولپمنٹ ہے۔ اور اسحاق ڈار جس طرح ملدے پئے نیں، جیہڑا وفد آیا ہویا، فیلڈ مارشل سید عاصم منیر وی موجود نیں اور ڈیلیگیشن جیہڑا اوہ اس ٹائم اسلام آباد دی سرزمین دے اُتے موجود ہیگا ہے اور ایہہ طیارہ اسٹیٹ امریکہ جیہڑا نا اس ٹائم اسلام آباد دے وچ پہنچ چکیا ہے۔ اوہی گل اگر آپاں فیر دوبارہ اگر جے ڈی وینس the body language دی گل کریے تاں اوہناں دے وچ اک نظر آ رہی ہے۔ ہو سکدا کہ شاید میں غلط کردی پئی ہاں۔ شمائلہ جی، پتہ گل کی، تہانوں پتہ ہے کہ جیہڑے اس لیول دے مذاکرات ہوندے نیں نا، ایہہ ٹیبل تے بیٹھن توں پہلے بہت ساریاں چیزاں موٹیاں موٹیاں ہو کے ہوئیاں ہوندیاں کہ پہلے کچھ چیزاں طے ہو چکیاں ہوندیاں نیں، جدا اظہار اوہناں the body language کر رہی ہوندی ہے۔ اور جے ڈی وینس جدوں امریکہ توں روانہ ہوئے سی، اس ٹائم وی اوہناں نے میڈیا نال گفتگو کیتی سی تے اوہناں نے بڑے پازیٹو ریمارکس دتے سن کہ میں پر امید ہاں کہ مذاکرات کامیاب ہون گے۔ ایہہ تاریخی جیہڑے لمحات نیں، ایہہ تاریخی جیہڑے ویژول تسی دیکھدے پئے آ کہ اسحاق ڈار، جے ڈی وینس اور فیلڈ مارشل سید عاصم منیر اس ٹائم ریڈ کارپٹ دے اُتے موجود نیں اور پرتپاک استقبال جیہڑا اوہناں دا کیتا گیا۔ امریکی وفد جیہدا بڑی شدت نال انتظار ہو رہیا سی اور بالآخر اوہ وفد جیہڑا اوہ اس ٹائم پہنچ چکیا ہے اور تسی سکرین تے اُتے منظرنامہ سارا دیکھ سکدے ہیں کہ بڑی خوش آئند اک ڈیولپمنٹ نظر آندی پئی ہے۔ اور میں ایہہ چیز کہواں کہ ایہدے وچ پاکستان اک وڈے دا کردار ادا کردا پیا ہے، جیویں وڈا گھر دا وڈا ہوندا ہے یا دو رسیاں نوں بٹھاندا ہے نا۔ دو بٹھاندا ہوندا ہے۔ اک اوسے طرح دا پاکستان دا جیہڑا کردار اے اوہ نظر آ رہیا اے۔ اور بالآخر میں کہنی پئی آں کہ ایہہ جے ڈی وینس جیہڑے نیں اوہ اسلام آباد پہنچ گئے آ، ایہدا مطلب اے کہ کوئی نہ کوئی شاید اوہناں خبراں نوں وی رد کرے گا کہ مذاکرات پازیٹو ہوندے آ یا نہیں ہوندے۔ ایہہ جیہڑے لمحات نیں، ایہہ دسدے پئے آ کہ خطے دے وچ ہن جنگ ختم ہو چکی اے اور امن دیاں گلاں ہون گیاں اور پاکستان ایہدے وچ اہم کردار وی ادا کرے گا۔ بالکل صحیح کہہ رہے او تسی کہ امید ایہی رکھنی چاہیدی اے کہ جیہڑی جنگ بندی عارضی اے، ایہہ مستقل جنگ بندی ہو جائے گی۔ دونوں فریق جیہڑے ہے نیں، ایران تے امریکہ، کجھ لوک کجھ دو دی بنیاد دے اتے معاملہ طے کر لین گے۔ ہن ایہہ دیکھو نا، ایتھے گل کریے تے امریکہ دے 10 نکات نیں، جبکہ ایران دے 14 نکات نیں، اور ظاہری گل اے کہ نہ فریق دے تمام نکات نہیں منے جا سکدے۔ ایران دی کوشش ہوئے گی کہ سب ایہناں مذاکرات دے وچ دو تن چیزاں اپنیاں منوا سکے۔ پہلی گل تے ایہہ کہ پچھلے 40 سالاں توں وی زیادہ عرصہ ہو گیا، جیہڑی اوہناں تے پابندیاں لگیاں ہوئیاں عالمی سطح اتے، اوہ پابندیاں ختم ہو جان۔ دوسرا، تقریباً 160 ایران دا جیہڑا اے اوہ دنیا دے مختلف ملکاں دے بینکاں چ جیہڑا فریز ہویا ہویا اے، اوہ جیہڑا اے اوہنوں ڈی فریز کیتا جاوے، جیہڑے اثاثے منجمد نیں اوہناں نوں بحال کیتا جاوے، تاکہ ایران جیہڑا اے اس رقم دے نال جو نقصان اس جنگ چ ہویا اے، اوہدے نال اپنا انفراسٹرکچر جیہڑا اے اوہ دوبارہ بحال کر سکے۔ اور تیسری چیز ایہہ اے کہ امریکہ دی کوشش ایہہ ہوئے گی کہ سب توں پہلے اوہ اس گل نوں یقینی بناوے کہ ایران جیہڑا اے افسردہ یورینیم جیہڑی اے اوہ کسے دے حوالے کرے۔ ایہہ تے امریکہ دے حوالے تے نہیں ہوئے گی، لیکن خبراں آ رہیاں نیں کہ روس اور چین اس معاملے دے وچ، جیہڑی یورینیم دے معاملے، اوہ کوئی مرکزی رول پلے کر سکدے نیں اور ایہہ ممکن اے کہ ایران جیہڑا اے اپنی افسردہ یورینیم جیہڑی اے اوہ روس اور چین دے مشترکہ حوالے کر دیوے۔ میرے خیال چ تاریخ نے شاید ہی ایہہ لمحہ دیکھیا ہوئے گا کہ کس طرح پاکستان جیہڑا نا اس مذاکراتی ٹیم دی ثالثی دا کردار ادا کردے ہوئے، جیہڑا ایہہ سکرین دے اتے دیکھ رہی کہ اس توں پہلے میں سمجھدی ہاں کہ اک نواں جیہڑا بلاک ہوندا نا دنیا دے وچ، اوہ بندا ہویا نظر آ رہیا اور ایہدے وچ پاکستان اک بڑے مضبوط بلاک دے طور دے اتے آندا پیا۔ اچھا، پاکستان دی سٹریٹجی، رضوان صاحب، ایہہ نہیں ہیگی کہ کسے وی فریق دے اتے زور پایا جاوے کہ توں آہ نکات من یا تسی آہ نکات منو۔ پاکستان مکمل طور دے اتے اک محتاط ڈپلومیسی ہوندی اے، محتاط ڈپلومیسی نوں جیہڑا نا اوہ اپناندے ہوئے دوناں فریقین دی جیہڑی گل اے اوہ منی جائے گی اور دوناں فریقین نوں ہی اک پیج دے اتے لیا کے توافق کیتا جائے گا۔ اور اک واری فیر آپاں کوٹ کر دئیے، بڑی شدت نال انتظار ہو رہیا سی اور رات نوں وی ایہہ خبراں آ رہیاں سی کہ جی جے ڈی وینس جیہڑے نیں اوہ اسلام آباد واسطے روانہ ہو چکے اے۔ اس ٹائم منظرنامہ ایہہ اے کہ نائب صدر جیہڑے نیں اوہ اپنے، جے ڈی جیہڑے نیں اوہ وی پہنچ چکے نیں اور فیلڈ مارشل سید عاصم منیر جیہڑے نیں اوہناں نے مصافحہ کیتا اے اور اسحاق ڈار وی جے ڈی وینس دے گلے ملے نیں۔ اک بڑی خوش آئند، اک پازیٹو اچھا، شمائلہ صاحب، ساڈے نال دوبارہ جیہڑا اے شاہ ثقلین صاحب نے سانوں کیتا اے۔ شاہ صاحب، بالآخر لمحہ آ گیا اے جدوں امریکی نائب صدر تے باقی وفد جیہڑا اے اوہ اسلام آباد دی سرزمین تے لینڈ کر چکے نیں، طیارہ اوہ پہنچ چکے نیں۔ ساڈے فیلڈ مارشل جناب جنرل عاصم، ڈپٹی پرائم منسٹر اسحاق ڈار صاحب نے اوہناں دا بڑا پرتپاک استقبال کیتا اے۔ تے ہن تے گل ہو گئی کہ ایرانی وی پہنچ گئے نیں، امریکی وی پہنچ گئے نیں۔ ہن ایہہ دسو کہ اسلام آباد دے وچ کی ہون لگے گا؟ جی بالکل، رضوان بھائی، میں تہانوں پہلے ہی گل کردے دسیا سی کہ بالکل اوہ لمحات دور نہیں نیں جس ٹائم ایہہ ہن جیہڑا ٹچ کرن گے اور ساڈے کول پہنچ جان گے، پاکستان دی سرزمین تے جیہڑا اے اوہ لینڈ کر جائے گا امریکی وفد، اور امریکی وفد جیہڑا اے اوہ لینڈ کر گیا اے۔ باقاعدہ طور تے اوہناں نوں ریسیو کیتا گیا اے جناب فیلڈ مارشل سید عاصم منیر۔ میں تے تہانوں پتہ اے کہ ایہہ جتنے وی مذاکرات، امن دی جتنی گل بات یا اس معاملے نوں کسے انجام یا اک میز تے لے آنا دا جیہڑا مین کردار اے اوہ فیلڈ مارشل صاحب نے۔ اور فیلڈ مارشل صاحب نے اس معاملے محنت کیتی، محنت کر کے اوہناں نے کوشش کر کے ایہناں دوواں ملکاں نوں آپس وچ اکٹھے اک میز تے لیانا۔ میں تے ایہہ کہہ رہیا کہ جی پاکستان نوں دو وڈے ہن جیہڑا اے اوہ حاصل ہو چکے نیں۔ پہلی کامیابی ایہہ اے کہ اوہ ایہناں نے راضی کیتا دوواں ملکاں نوں کہ جی ایہہ جنگ بندی کرن۔ جنگ بندی ہو گئی اور نال دوجی کامیابی ایہہ کہ مذاکرات واسطے راضی، اوہناں نوں اک میز تے لیانا، ایہہ پاکستان واسطے بہت وڈی کامیابی اے۔ اور تسی جس طرح دس رہے سو کہ وفد جیہڑا اے ایہہ ہن اسلام آباد پہنچ گیا۔ تسی جیہڑا اے ذکر کیتا فیلڈ مارشل سید عاصم منیر صاحب دا، اسحاق ڈار صاحب دی اگر گل نہ کیتی جائے تے میرا خیال تے اوہ وی ٹھیک گل۔ اسحاق ڈار صاحب، تسی ویکھیا اوہناں دی صحت وی ٹھیک نہیں سی، اس دوران اوہناں نے جیہڑا اے اوہ دورہ کیتا چین، بہت چین دا دورہ، اوہناں دی بانہہ جیہڑی اے اوہ ڈگے سی، اوہناں دی بانہہ جیہڑی نا اوہ جیہڑا نا اوہناں نے لایا ہویا سی اپنے، ہاں، فریکچر ہوئی سی بانہہ، اس فریکچر بانہہ دے نال اوہناں نے سارے جیہڑے نا اوہ معاملات حل کرائے نیں۔ بالکل ایہی اے، میں ایہی کہہ رہیا ساں کہ اوہناں دی جیہڑی اس معاملے دے وچ اوہناں دی وی جیہڑی کارکردگی اے اور اوہناں دی جیہڑی کوشش اے، اوہ وی بہترین اے اور بہترین سفارتکاری کیتی۔ چین نوں اوہناں نے جیہڑا اے جا کے ملے وی سہی، اوتھوں پنج بات آئے سن۔ پاکستان اور چین نے اک جیہڑا اے مشترکہ اعلامیہ جاری کیتا سی کہ کم از کم ایران امریکہ نوں ایہناں نکات دے اُتے ضرور گل کرنی چاہیدی اے۔ ایہدے وچ اسحاق ڈار صاحب دا بہترین کردار اے۔ محسن نقوی صاحب موجود سن جس ٹائم ایہہ وفد آیا اوتھے اور ریسیو کرن والا ساڈے وزیر داخلہ، کیونکہ سیکیورٹی اور ایہہ سارے معاملات جیہڑے اوہ محسن نقوی صاحب ویکھ رہے نیں، تے ایہہ سارے معاملات جیہڑے اوہ ہن وفد پہنچ گئے اور اسی انشاءاللہ ایکسپیکٹ کر رہے ہاں، کیونکہ نور خان ایئر بیس دے اُتے جیہڑی گل اے اوہدے اور اوہدے بعد جیہڑا ایہہ وفد اسلام آباد آ گیا اور اسلام آباد ہن تھوڑی دیر دے بعد انشاءاللہ تہانوں اسی کہ ایہہ جیہڑے ملاقاتاں دا ایہہ سٹارٹ ہو جاوے گا اور شاہد ثقلین صاحب، ویسے تسی کردے آ، ویسے ایہہ دورہ اور امریکی وفد دا جیہڑا طیارہ ہیگا اے، اوہ اسلام آباد دے وچ لینڈ کرنا اور خطے دے وچ پاکستان دا اک ثالثی دا کردار ادا کرنا، ایہدے مستقبل دے اُتے کداں دے تسی اثرات دیکھدے پئے آ؟ پاکستان the influence جیہڑا اے، اوہ کنا کو مضبوط ہو جائے گا؟ ویکھو، پچھلے اک سال دے وچوں وقت بھارت نے اک کوشش کیتی سی، گھناؤنی اور جیہڑے بھونڈی کوشش کیتی سی، اور اوہنوں اسی جیہڑا اے اینا کٹیا، تسی آپوں ہی اپنے پروگراماں چ اسی ذکر کردے رہندے آں، تسی وی کردے رہندے او کہ اسی اینا ماریا اوہناں نوں، اینا ماریا کہ پوری دنیا نے ویکھیا کہ جی پاکستان اوہ دفاعی طاقت اے یا پاکستان اوہ عسکری، جیہڑی پاکستان دی اور سیاسی قیادت اے، اوہ اگر چاہن تے فیر جیہڑا اے اوہ اپنے توں وی وڈے ملک نوں جیہڑا اے اوہ سبق سکھا، اصل اوہنے سبق سکھایا۔ اوہدے بعد پاکستان دا جیہڑا سفارتی گراف سی، اوہ بہترین طریقے نال جیہڑا اے اوہ اُتے گیا اور پوری دنیا چ پاکستان نوں تسلیم کیتا گیا اک فورس دے طور تے، اک طاقت دے طور تے۔ اوہدے بعد ہی جیہڑا پاکستان دا اک امیج سی، اوہ پوری دنیا دے اکھاں دے وچ جیہڑا اے اوہ بالکل ہی تبدیل ہو گیا۔ تسی ویکھیا کہ صدر ٹرمپ جیہڑا اے اپنے تقاریر دے وچ، اپنے بیانات دے وچ جیہڑا اے اوہناں نے بارہا پاکستان دی سیاسی عسکری قیادت فیلڈ مارشل سید عاصم منیر صاحب دا بار بار ذکر کیتا اور اوہ کہندے سن کہ جی جیہڑا اے ایہہ ہی اوہ شخص اے جس نے ایہہ سب کچھ جیہڑا اے کیتا۔ شاہد بھائی، اور اوہدے بعد شاہد صاحب، ہن ایسا نہیں لگدا کہ جیہڑا ہمیشہ اسی ویسے لوکل سیاست دے حوالے نال لفظ استعمال کردے آں، اک پیج، اک ورقہ، ایہہ جیہڑی کامیابی اے مذاکرات والی، ایہنے واقعی ثابت کیتا اے کہ ساڈی عسکری قیادت اور حکومتی قیادت جیہڑی اے، ایہنے واقعی اک ورقہ، اک پیج تے کھڑے ہو کے ٹیم ورک they نال، جیہدے وچ کہ وزارت خارجہ وی سی، باقی محکمے وی سی، باقی ادارے وی سن، ایہہ سب نے ثابت کرتا اے کہ جدوں مل کے کم کریے تے کسے وڈے توں وڈی انہونی نوں اسی ہونی تبدیل کر سکدے آں۔ ایہدے وچ کوئی شک نہیں اے رضوان جی، تسی ٹھیک کہہ رہے او۔ ویکھو، ایہہ تے اوہ کہندے نیں کہ جیہڑا اے ضروری اے کہ تہاڈی سیاسی اور عسکری قیادت دا اک پیج تے ہونا بڑا ضروری ہوندا اے کسے ملک نوں اگے لے جان واسطے، اور ایہہ پاکستان دی وی ایہی مثال اے۔ تسی ویکھیا کہ پچھلے ساڈی عسکری اور سیاسی قیادت جیہڑا شانہ بشانہ، جتنے وی غیر ملکی دورے تہانوں نظر آئے، جتنے وی سفارتی معاملات نظر آئے، اوتھے تہانوں ساڈی سیاسی اور عسکری قیادت جیہڑا اوہ اک پیج تے نظر آئی۔ ایہدے وچ میں ضرور ایہہ گل وی کراں گا کہ ایہدے وچ اپوزیشن نے وی بہتر کردار ادا کیتا اس دفعہ۔ اس سارے معاملات دے وچ تہانوں پتہ اے کہ اک اپوزیشن نے کال وی دتی ہوئی سی، اوہناں دا جلسہ وی سی، جے you آئی فے دے وی اک جیہڑا اے احتجاج سی۔ بٹ حکومت دا وفد گیا اوہناں کول، اوہناں کہیا کہ جی معاملات بڑے جیہڑا اے ایتھے اک بہت وڈا ایونٹ ہون والا اے، تسی مہربانی کرو کہ ایہناں معاملات نوں روکو، اور اوہناں نے وی روک دتا۔ میرا خیال تے ایہدے وچ جیہڑا اے حکومت اور عسکری قیادت دا بہترین جیہڑا اے کریڈٹ اے، اور اوہناں نے ہی جیہڑا اس سارے معاملے نوں لے کے اگے چلے، اور اوہناں نے کیونکہ اوہناں نے اک جیہڑا امپریشن دتا ساریاں نوں، چاہے اوہ دوجے ممالک نیں یا ملک دے اندر جتنے سیاسی جماعتاں نیں، اوہناں نوں اوہناں دسیا کہ جی ایہہ جیہڑا معاملہ اے، ایہہ قومی سلامتی دا معاملہ اے اور ایہدے وچ ساڈے پاکستان سب توں پہلے جیہڑا ایہدے وچ پاکستان آ رہیا اے اور اس گل نوں سمجھیا گیا باقاعدہ طور تے جیہڑا حکومتی جماعت دی اتحادیاں دی طرف کول، چاہے اوہ ساڈی اپوزیشن جماعتاں ہون، جتنے وی لوگ ہون، تے ایہہ جیہڑی امن دی اک امید اسی لا کے بیٹھے آں۔ امن دی امید اے۔ ویسے شاہد ثقلین صاحب، اسی بالکل سٹوڈیو چ بہہ کے ہی ایہہ خبر نوں کوٹ کیتا اے ویسے، اور ایہہ جیہڑی تازہ ترین جیہڑی ڈویلپمنٹ سی، اوہ دسی اے اپنے دیکھن والیاں نوں کہ امریکی وفد جیہڑا اوہ پاکستان پہنچ چکیا اور ایہدے نال نال ایرانی وفد وی، اور پاکستان نے بڑا اوپن آرمز دے نال ویلکم کیتا اے جے ڈی وینس نوں۔ اگر آپاں ایرانی وفد دی جیہڑے نال گل کریے قیادت دی، تے اوہناں دی جیہڑی باڈی لینگویج اے اور جے ڈی وینس جیہڑی باڈی لینگویج اے، اوہدے بعد چ تہاڈے کی تاثرات نیں؟ یعنی کہ اوہناں وچ نرمی ہیگی، جیہڑی برف ہیگی سی اوہ پگھلدی پئی اے؟ ویکھو، میں ایرانی وفد دی تہانوں تھوڑی جیہی تفصیل ضرور دس دیاں گا۔ ایہہ کوئی رسمی یا نمائشی دورہ بالکل نظر نہیں آ رہیا، کیونکہ ایران دا جیہڑا وفد اے، 14 رکنی جیہڑا اے اوہدے تے لوگاں تے شامل اے۔ اوہدے وچ میں اگر تہانوں جیہڑا اے ناواں دے نال دس دیاں تے بڑی امپورٹنٹ شخصیات اوہدے وچ، اوہناں دا میرے خیال تے جیہڑی کریم اے، اوہ آئی ہوئی اے، کیونکہ اعلیٰ سطح دا سٹریٹجک تے سنجیدہ سفارتی مشن اے، جیہدے وچ سیاسی، معاشی، سیکیورٹی معاملات دے اُتے جیہڑا اے نظر رکھن والے سارے لوگ موجود نیں۔ ایہناں چ ساریاں کول پہلے قیادت وچ جیہڑا اے سپیکر پارلیمنٹ نیں محمد باقر قالیباف۔ ایہناں دے نال اوہناں دے وزیر خارجہ عباس عراقچی، اوہدے نال اوہناں دے سپریم نیشنل سیکیورٹی کونسل دے سینئر ترین اراکین شامل نیں۔ ایرانی سینٹرل بینک دے گورنر وی آئے ہوئے نیں، متعدد ڈپٹی وزرائے خارجہ اوہناں دے آئے ہوئے نیں۔ پاکستان جیہڑے ایرانی سفیر نیں اور اراکین پارلیمنٹ نیں، اوہ وی جیہڑا اے آئے ہوئے نیں۔ میں تہانوں دس دیاں، ایہدے وچ جی محمد باقر قالیباف صاحب نیں، سید عباس عراقچی صاحب نیں، رضا امیر مقدم، تہانوں پتہ اے کہ ساڈے کول ایتھے ایمبیسڈر نیں پاکستان وچ، اور علی اکبر احمدین نیں، ایہدے وچ شامل نیں۔ ایہہ جیہڑا اے سپریم نیشنل سیکیورٹی کونسل دے ممبر نیں۔ علی باقری کانی، ایہہ جیہڑا اے، ایہہ شامل نیں وفد وچ۔ ایہہ ڈپٹی ہن سپریم نیشنل سیکیورٹی کونسل دے، جیہڑے ہیڈ نیں اوہناں دے ڈپٹی نیں۔ اوہدے بعد ایہناں نال اسماعیل احمدی مقدم نیں، ایہہ جیہڑا اے نیشنل ڈیفنس یونیورسٹی دے پریزیڈنٹ نیں اوتھے۔ محمد جعفری نیں ایہدے وچ، اوہ جیہڑا اے اوہناں نوں ویکھیا جاوے تے اوہ جیہڑا اے سپریم نیشنل سیکیورٹی کونسل دے اسسٹنٹ نیں۔ اوہدے علاوہ جیہڑا اے ناصر ہمتی نیں، ایہہ جیہڑا اے گورنر نیں سینٹرل بینک ایران دے۔ اوہدے علاوہ کاظم غریب آبادی نیں، ایہہ جیہڑا اے ڈپٹی فارن منسٹر نیں۔ اوہدے بعد ماجد نیں، اوہ وی جیہڑا اے ڈپٹی فارن منسٹر نیں۔ اوہدے بعد وی ولی اللہ نیں، ولی اللہ نوری، اور اوہدے بعد اسماعیل باغائی نیں، ایہہ جیہڑا اے ڈپٹی فارن منسٹر نیں۔ تے اگر تسی اس وفد نوں ویکھو تے جیہڑی ایران دی سیریسنیس اے ایہناں مذاکرات دے اتے، اوہ واضح طور تے نظر آ رہی اے کہ ایران ایہہ چاہ رہیا اے۔ اچھا، شاہد ثقلین صاحب، کیونکہ دیکھو، جیہڑی سکرین میریاں اکھاں دے سامنے اے، پتہ نہیں تہاڈی نظراں دے سامنے سکرین ہیگی اے کہ نہیں ہیگی، اک بڑی پازیٹو منظر، اک پاسے ایرانی وفد موجود ہیگا اور پاکستان جیہڑا نا اوپن آرم نال ایرانی وفد نوں وی ویلکم کر رہیا اے۔ دوسرے پاسے امریکہ دا جیہڑا وفد ہیگا اوہ وی ہیگا اور فیلڈ مارشل سید عاصم منیر وی اے، اسحاق ڈار وی اے، محسن نقوی وی، یعنی بڑی اک سکرین بڑا پازیٹو ایفیکٹ دیندی پئی اے۔ تسی اس توں پہلے جنے وی پروگرامز کیتے سی، شاید اینی خوشگواریت تہانوں اک ہی ٹائم دے اتے شاید ہی دیکھن نوں ملی ہووے۔ ویکھو، ایہدے وچ تے کوئی شک نہیں، جس دن دا ایہہ مذاکرات دا معاملہ شروع ہوئے، اوہدے بعد ساڈے جتنے وی پاکستان دے وچ ساڈے اپنے پاکستانی نیں اور جیہڑے ملک توں باہر پاکستانی موجود نیں، اوہناں دے سر جیہڑا اے اچا ہو گیا اور جیہڑی گرین پاسپورٹ اے، اوہدی جیہڑی عزت اور وقار اے، اوہ پوری دنیا چ بلند ہوئی۔ ایہدے وچ کوئی شک نہیں کہ ساڈے جتنے وی دوست ملک توں باہر موجود نیں، اوہناں نال ساڈی گل ہوئی تے اوہ کہندے نیں جی اسی تے ہن جیہڑا اوہ سینہ چوڑا کر کے ایتھے پھر رہے ہاں، اور لوک سانوں کہندے نیں کہ جی تسی پاکستانی بڑی گریٹ نیشن ہو، تسی تے جیہڑا اے جنگ رکوا دتی، جیہدے وچ بہت ہی سارے معصوم جاناں دے جیہڑا اے اوہ جان دا خدشہ سی۔ اور ایہدا ذکر نہ صرف عام لوک کر رہے نیں، بلکہ اعلیٰ جیہڑے عہدیدار نیں مختلف ممالک دے، اوہناں نے پاکستان نوں اپنے بیانیے، یورپی یونین دا تسی ویکھیا سٹیٹمنٹ آیا، باقی ممالک دے سٹیٹمنٹ آئے، مبارکباد دے فون آئے وزیراعظم پاکستان نوں اور کہیا کہ جی تسی جیہڑا کردار ادا کیتا، تسی دنیا نوں اک تیجی جنگ عظیم توں بچا لیا۔ تے میرے خیال تے جیہڑے تسی مناظر دی گل کر رہے ہو، ایہہ پاکستان واسطے جیہڑا اے بہت ہی ظاہری گل اے، فخر دا مقام اے اور پاکستان واسطے بہت ہی، لیکن میں تہانوں دس دیاں، ایہہ پاکستان ہسٹری دے وچ پہلے وی ایہہ کردار ادا کر چکا اے۔ پاکستان جیہڑا اس طرح دے مذاکرات، پہلے تسی ویکھو تے امریکہ اور چین دے درمیان اس طرح دا معاملہ، فیر اوہدے بعد تسی اگر ویکھو 1988 وچ جیہڑا اے اوہ جنیوا اکارڈ، اوہدے بعد تسی ویکھو 1992 دے وچ پشاور اکارڈ، اوہدے بعد تسی ویکھو 2020 دے وچ جیہڑا دوحہ اکارڈ ہویا سی، جیہدے وچ امریکہ دی، تے میرا خیال تے پاکستان دا ایہہ کردار پہلے وی رہیا اور پاکستان نے ہمیشہ ایہہ ثابت کر کے وکھایا اے کہ اوہ دنیا دے وچ امن چاہندا اے اور امن لئی کم کردا رہندا اے اور دیکھو، شاہد ثقلین صاحب، اپنے D G I S P R صاحب ہمیشہ اک چیز کہندے آ کہ اسی امن چاہنے آں، اسی امن دے خواہاں، اور ایہدی اک واضح مثال اے اور امن دا ہی پیغام پوری دنیا چ جا رہیا اے۔ شاہد ثقلین صاحب، تہانوں دوبارہ اسی جیہڑا نا اوہ ٹائم تھوڑا فیر لواں گے، لیکن ایتھے تک جیہڑا نا تہاڈے کولوں میں اجازت چاہ رہی ہاں، کیونکہ میں تازہ ترین ڈیولپمنٹ جیہڑی اے اوہ اپنے ناظرین جیہڑے دیکھن والے ہیگے نیں، اوہناں نوں دسدے جائیے کہ امریکی جیہڑا وفد اے اوہ اس ٹائم پاکستان اسلام آباد وچ پہنچ چکیا اے اور ایرانی وفد وی جیہڑا اے اوہ پاکستان دے وچ پہنچ چکیا اے۔ اک اہم جیہڑے مذاکرات نیں اوہ ہونے جا رہے اے۔ فی الحال جیہڑی گل بات اے اوہ ایہی اے کہ مذاکرات دے وچ وی کوئی نہ کوئی پازیٹیوٹی جیہڑی اے نا اوہ نظر آئے گی۔ بالکل صحیح کہہ رہے نیں شمائلہ جی۔ گل ایہی اے کہ پاکستان جیہڑا اے اس ٹائم میزبانی کر رہیا اے اور اس امید تے میزبانی کر رہیا اے کہ واقعی جیہڑی ایہہ مستقل جنگ بندی اے، ایہہ عارضی جنگ بندی جیہڑی اے مستقل جنگ بندی چ تبدیل ہو جائے گی، کیونکہ پاکستان واسطے ایہہ بڑا اوکھا مرحلہ سیگا۔ آہ جیہڑی جنگ سیگی، کیونکہ ایران مسلسل خلیجی ممالک جیہڑے امریکی اڈے موجود نیں، اوتھے حملے کر رہیا سیگا، اور ایران دا موقف ایہہ سی کہ جناب عالی، اسی خلیجی ممالک تے حملے نہیں کر رہے، اسی اوتھے موجود امریکی اڈیاں تے حملے کر رہے ہاں۔ اس حوالے دے نال پاکستان بالکل دو دھاری تلوار تے چلدا پیا سیگا، کیونکہ سعودی عرب، UAE، باقی مصر، قطر، سب دے نال ساڈے جیہڑے ہے نیں بڑے قریبی تعلقات نیں۔ ایران وی ساڈا مسلم بھرا ہے، ہمسایہ ہے۔ اس صورتحال دے وچ ساڈے سفارتی حلقیاں نے، ساڈی قیادت نے، ساڈی عسکری قیادت نے جس طرح بالکل توازن قائم رکھدے ہویاں ایہہ ثابت کیتا ہے کہ جناب آؤ بیٹھو، پہلے جنگ روکو، فیر آ کے بہہ کے مذاکرات کرو۔ اور مینوں تے ذاتی طور تے ایہہ لگ رہیا ہے، جو خبراں وی آ رہیاں، جو اطلاعات آ رہیاں نیں، بطور صحافی جو ساڈے کول رابطے ہے نیں، اوہ کر رہے ہاں کہ مینوں تے ایہناں مذاکرات دا جیہڑا انجام ہے، بڑا خوشگوار نظر آندا پیا۔ ہو سکدا ہے کہ پورا نہ ہووے، واری واری ہووے۔ میں ایہہ چاہواں گی کہ تسی ہجے انجام نہ دسو، کیونکہ ہجے ساڈے کولے گلاں ہور وی بہت ساریاں پئیاں ہوئیاں نیں۔ تسی کتے نہیں جانا۔